الرحمن الرحيم إنا لله ایک واری پڑھے حسین ہر لحظے سارے عزادار مل کے غریب کو سلام کریں دے آئیں جے کو سارے پتھر مریں دے آئیں السلام علی الحسین وعلی سلام ہوئے اکبر دے تسباب تے میرا سلام ہوئے حسین دے بچڑے سجاد تے السلام علی بنات الحسین میرا سلام ہوئے حسین دیا تریلیاں دیا تسیاں دیا جوانا دی ڈھلتا آندھے زہرا دا باغ اجڑتا ساری رات دا جاگا حسین تریلیاں دا تسا حسین سارا دین لاشاں چاچا تھکا حسین لاشاں دیا تھی جی میں بندہ ٹر گئے جی میں اجڑے باغ دا مالی آ گئے پترہ دورے دے رو پون دے ایمیں وین ود کرے دے جی میں بڑھڑی ماں جوان پتر دلاش دے وین آدھے اینا اینا حبیب اینا اینا زہیر قوم ایوہ الکرام بدفعو انا حرم رسول اللہ اٹھو نی ڈھلدہ میں دے میڈیا بھیری دے پھر کے بجاؤ پردادار اللہ اکبر تیری مظلومی کو زمانہ روندہ راسی حسین تیری غربت کو کائنات رونے او جمانہ لاشاں دیا دج کھڑے فضا کہے حسین بھیڑی سرے دیانے خیمہ دے دروازے دے رک گئے سیادہ دے اندراں میری کوئی پردہ دار مر ویسے کوئی مرے نہ مرے میری سقینہ مر ویسیا او جوانہ قیامت دا منظر جد اکبر دا بابا اندر آیا ہے پتران دے خیمہ دورے دے خالی ام البنین دے بچڑے دا خیمہ خالی یتیم دا خیم اللہ جانے قیمے سن سے اگلے لفظ نہیں
سیادہ دے زینب بھین ایتینی بے صوب نتیق میں کو پرانا چولا جادے لا یرغب فیہ آہد ایڈا پرانا ہوئے کوئی لٹے نا تھوڑا بہتر کار واہ بھائی واہ مرحبا اگلا جملہ نہیں میں کی میں پڑھا ایکو عربی ابا آدن ہی میں دھیاں صف بنا کے کھڑین بہنہ صف بنا کے کھڑین جوانا حسین اپنی ابا نالو پٹیاں جدا کریں دے بہنی تے برکا تے پٹی بن دے ہاں نال لائن دے اللہ دے حوالے میڈیا دسیاں دھیاں وات بھائی پردادار کو سجیس ہوندی چادر نال پٹی بدھیس اللہ دے حوالے ہو میڈیا دسیاں دھیاں 4 سالہ دی سقینہ پوچھائے بابا پٹیا کیوں بن دے سیادہ دے اوکھے ویلے مردہ کو بھجنا پوے اتنے آزادار کربلاہوں میں نہ حسین غربتیاں حقلانا لے حسین کو اکبر دے قاتل تانے نہ مارے نا جیڑا سارا نی گھوڑے تے چڑھیں دا رہے جڑا دیگر ہوئیے او کو چڑھا مانا لکوئے نا نبی کھڑے کائیں ویلے سجے دے دے کائیں ویلے کھبے دے دے نہیں میں شہادت تک ونجنے میں شہادت تک ونجنے پتہ نہیں اگلے سال کہیں دے مقدر جے لمحے ہیں اللہ جانے کائیں روم رہے زینب دے غریب پھرانو او جوانا بھیڑا کے باغی جہات پاتا ہے آدھیے اممہ جایا نہ گھبرا زینب اکبر دا بابا گھوڑے تے چڑھے میدان جایا ایک حرامی دے بچو گھوڑا بھجے دہا آدھا کھڑ کے لڑتا ہے میرا اکبر مارے کھڑ کے لڑتا ہے میرا غازی مارے علی دے بچڑے نے شجاعت دا موقع دکھایا ہے لڑتا بتاہا ماں فرماوے ایک کمینے ہونٹا تے تلوار ماری ہے حسین دے دندان تروٹ گئے جی میں جو گھوڑے تے ہاں اپنی کبا چاہیے حسین جو میں رات پوچھا جی میں حسین کبا چاہیے سینہ نظر آیا ہے حرمل ترائے نوکال تیر اکبر دے بابے دے سینے جمع رہے جوان مر ویسنیا انہا اکبر دے بابے دی غربت برداشت نہیں کرنی او جوانا تیرا دیا نوکا مڑیاں ہویا ہے حسین کٹ دہا جگر بہرانا اکبر دے بابے نے تیر گھوڑے دی زین کانڈھل پاسوں حسین تیر چھکائے میں نو ما فرما میں جا سنان ابن انس
اللہ سنان نے کانڈھی جنیزہ مارا ہے نیزہ چھوڑا نہیں میرے دیکھیں سجے مڑے دہا حسین مڑے دہا کھبے مڑے دہا اکبر دا بابا مڑے دہا بے نہیں سنگا جھان گیا ہے سجے رخسار دے بھا میری قوم دا غیرت مندہ انہوں اکبر دا بابا جھنے گرم ریت تے پیشانی رکھئے حسین اللہ لعنت کرے شمیر خنجر گھمے دا آیا ہے زینب دروازے دو ٹر دی آئی ہے جی میں جو جھنا پیا آخذ امامت الحسین اکبر دے بابے دا امامہ جا کے زمین دے سٹائز ظلفہ جہات باتیز فزارہ بلد متا پہلا تماچہ مارز شمیر نے کروٹ بد